مسجد دے وچ مولوی بیٹھا تے رکھے آس پرائی مسجد دے وچ مولوی بیٹھا رکھے آس پرائی ہوا چلے تے کھڑکی ہلے او سمجھے روٹی آئی عبد ستارہ سچ سنایا حلوہ کھیر نہ آوے سچ سناون والا بابی آٹا کروں پکاوے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پرید تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پرید تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پرید تائیوں لوگ وہابی کہندے نے اسی ہور کسے سر جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں اوے اسی ہور کسے سر جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں اسی یاریاں باریاں کھاندے نہیں سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دنال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی لاگے شرک تے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں اوے اسی یاریاں باریاں کھاندے نہیں سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دنال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی ہے پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے اسی مدد علی کولو منگ دے نہیں بس منگ دے ہاں رب کولو سنگ دے نہیں اوے اسی مدد علی کولو منگ دے نہیں بس منگ دے ہاں رب کولو سنگ دے نہیں اسی بوئے شرک دے لنگ دے نہیں ساڑھے سینیاں وچ توحید ہو گئی اس دنال پریت تائیوں لوگ وہابی کہندے نے مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی ساتے چالیے کر دے نہیں ملوانے آندے ٹھڈ پر دے نہیں اسی ساتے چالیے کر دے نہیں ملوانے آندے ٹھڈ پر دے نہیں اسی کلان تے چھولے پڑ دے نہیں اے بدعت رسم رویت ہو گئی نفرت سخت وحید تینوں لوگ وہابی کہندے نے ایک مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی جمعراتاں انج مناندے نہیں کھیراں تے ختم دلاندے نہیں اوے اسی جمعراتاں انج مناندے نہیں کھیراں تے ختم دلاندے نہیں ایویں گل سیاپا پاندے نہیں ساڈی بسم اللہ تمہید دسیا پیر ہے بدر منیر سانو تدے وہابی کہندے نے
ایک مدنی ہے پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے اسی مننے آئے حکم ربانے دا لڑ پھڑے آئے نبی مہانے دا صلی اللہ علیہ وسلم اسی مننے آجے حکم ربانے دا لڑ پھڑے آئے نبی مہانے دا دوے ٹکٹ او جنت جانے دا ساڑا پیر ہے بدر منیر تائیوں اس دنال پریت سانو تدے بے ادب دسیندے نے ساڑا مسلک اہل حدیث ساڑی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے سب دا حاجت روا بس خدا سمجھے آئے اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے سب دا حاجت روا بس خدا سمجھے آئے اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے اساں اللہ نو مشکل کشا سمجھے آئے او کدی جعفر دے کنڈے کدی یاریاں پیا منانے جمیرات فرماریاں کدی جعفر دے کنڈے کدی یاریاں تو منانے جمیرات فرماریاں ایسا حلوہ سا دوزخ دارا سمجھے آئے جنوں تو دین دا جز بنا سمجھے آئے ایسا اللہ نو مشکل کشا سمجھے آئے ایسا اللہ نو مشکل کشا سمجھے آئے سب دا حاجت روا بس خدا سمجھے آئے ایسا اللہ نو مشکل کشا سمجھے آئے ایسا اللہ نو مشکل کشا سمجھے آئے کوئی کسی دا مرے تیری عید ہو گئی کوئی کسی دا مرے تیری عید ہو گئی مردہ جنت گیا لو رسید ہو گئی کوئی کسی دا مرے تیری عید ہو گئی مردہ جنت گیا لو رسید ہو گئی تنی منٹی جنازہ پڑھا سمجھے تنی منٹی جنازہ پڑھا سمجھے کر تو مردے دا خانہ تباہ سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے سب دا حاجت روا بس خدا سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے اساں اللہ نو مشکل کشا سمجھے کیوں نمازاں چ الحمد پڑھدا نہیں کیوں نمازاں چ الحمد پڑھدا نہیں تو حدیثاں دا تو حدیثاں نو کیوں خوب پڑھدا نہیں کیوں نمازاں چ الحمد پڑھدا نہیں تو امامہ دی گل نو شرع سمجھے تو بزرگاں دی گل نو شرع سمجھے اسا کملی والا رہنما سمجھے ایک اللہ نو مشکل کشا سمجھے تینو آقا دے فرمان دی پرواہ نہیں تینو مدنی محمد تینو آقا دے فرمان دی پرواہ نہیں کیوں جنازے چ فاتحہ پڑھدا نہیں تو بزرگاں دی گل نو شرع سمجھے تو امامہ دی گل نو شرع سمجھے اسا کملی والا رہنما سمجھے ایک اللہ نو مشکل کشا سمجھے سب دا حاجت روا بس خدا سمجھے اسا اللہ نو مشکل کشا سمجھے